حقیقی چی دعوی ومن ظلم ممن یدعو من دون اللہ من لا یستجیب له الی یوم القیامہ. اللہ فرمائی سوک دیکھوے گمراہ دے داغشانا چی دا اللہ نے سوا نور ترا مدد شوئی تسمر الوی گمراہ دے. اللہ فرمائی یدعو من دون اللہ ما لا ینفعہ ولا یضرہ ذالک ہوا الضلال البعید. دا خود گمراہی چڑیر لری دا حق نام دمر لوی گمراہ دے. کل اللہ فرمائی ویوم القیامت یکفرون بشرککم. دا قیامت پر ازبا حاغ کسان انکارو کی ددینا چتا سوطنن را مدد شوائے دا شرک دے بشرککم. وما دعاء الكافرين الا في ضلال. اللہ فرمائی آ کافران دی چیز خدا نے سوا نور و ترام مدد شوئی خود گمراہ خبر ہے. قرآن پاک کی دا پخپل فتوی لے گولی دا میں آئے تو نو لسکر دے انسان دا خدا لوی پر خودا سکے مصیبت کے نور تا چگی شور ہو گلے زنانہ نے چرت تنور کے ڈوڑے ورزی کی نیا بابا را مدد شوئی ودا الفاظ و یر کے خدا را یاد کے ولی دا شرک گمراہ کلمات وائے دا ایمان و دا توحید کلمات وائے اللہ وارے اگا اللہ چی فرمائے لی دی وَإِذَا سَعَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ. زما بندگانوی چاہے اللہ لردے کنیز دے چمگا غطاواز کو چگی ورطو ہو کن پا دم دم ایوائیو. اللہ فرمائے انی قریبن زنیز دے مچگی موہ دعا کی ذکر کی چگی سلو اللہ نیز دے رہے گا دا سور بے دبیدہ یہ سڑے استاخوا کی ناس کی مثلا اور تو دا آگا پا غور کی چگر کی چگر پلان کیا اب خب کی نا اللہ دے قریب و بلکہ اقرب من حبل الورید. اخدے زیاد کی زیر آگا سمیعن بصیرن قریبن اوریم و اینیم و نجدیم دیم. اب بیام گے چگے وہ سبحان اللہ لا الہ الا اللہ چگے کل اسوک لوڑ سپیکر کی وارو زان سرے ہو جائے کی اور ذکر نہ کی پوچھت آواز حلقہ جوڑے کی پوچھت آواز ذکر نہیں ودا خدا یادے ہیں تو دمائے یادہ ہوگا. اگر اللہ فرمائے لی دی ادعو ربکم تضرعاً و خفیہ رب نہ غواڑے اللہ چی یادہ ہیں باجزہ یادہ ہوئے اور پپٹے یادہ ہوئے مخکنو انبیاء علیہ السلام ہم خدا نہ گفتا ذکر چکو نہ گئے پا دم باننے کو. حضرت زکریا علیہ السلام اللہ فرمائی ذکرو رحمت رب کا عبدہ زکریا ازنادا ربہ ندان خفیہ. دا خب حضرت زکریا علیہ السلام مانے دخدہ رحمتو چکل خدا تے آواز کونو پپٹے کو دے پٹ ویلو تو خدا رحمت ویلو دا پی زمان رحمت ہو دعا کہنا پو پٹائے کوا ذکر کہنا پو پٹائے کوا لے والد آغا ذات میں شستا پو زرع عالم میں چگہ دسائج. اللہ فرمائے اجیب و دعوت الدائم ازاد دعانے مانے چی واری زمان بندگان نزول قبلوں ولی بل دربار کی واری ولی بل چانا واری اگر دعا چی اللہ قبلے وقال ربكم ادعوني استجب لكم. ستاسو رب فرمائے لی دی مانا غواڑے چی ستاسو دعا قبلهم ادعوني استجب لكم. اللہ فرمائی دعا غواڑے دعا غواڑے دا با کم یو مسلمانی چاگا دا دعا نمانا پیچھے دعا مکوائے ننالی جی دی دعا نمانا دا تا خوال نرا پیجی مطلب ادارے چی خوال لڑنے شی خبر آوانا ہو رہے سپائی وانا ہو رہے اتالا کو خدای دوگ و گدر کنی جانا جب یوادا چی خبر یوادا کوا خبر بدوانا کہے یو رشتی آوائے اگو گونا خو پدی یو مورا خو بل مورا کنا مونگوائیو دیو عالم نم مورا ندبل نم مورا دانوائیو چی دبل نم مورا وارا ندے وگونو مینس کے دلتا مازغری پر ایک بیاو تلا مینس کی یخی بجے
چاغو تلے بیا دوار خبری چکم خبر استاد دین موافق دا دا طبیعت موافق نہ گورے کم خبر دا قرآن پاک و دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا سنت برابر دا دین جی دا دوا نہ منی کرامت نہ منی سات خیرات نہ منی خوالا ولا مزے مونگا دا ٹول منو دا خدے کتاب دے دا خدے کور دے چاہیری چی دا نہ منی مونگا وائیو دا ٹول منو خود دا قرآن پاک و دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پا سنت پا طریقہ ادیوئی نمو سر ہے پا بلا طریقہ و منہن وائی پا بلا رسول نیچو منہ لے مونگا ہے پری طریقہ منہ نمارس کو اللہ فرمائی لیچے دعا گوارے کم انسان بیچے دا اللہ دعا آغن نگواری بیا کل چی رسول اللہ صلی اللہ علیہ وسلم آگا منہ تاغ زینم کھولی دی چھ پکم وقت دعا حکم لی ماخ مخ کے عرض کرو دین فارے چھ مخ کے آگا پیش کرے دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دعا دا قبولیت زینم کھو دے لی لان کی وقت دعا غارے لان کی وقت غارے لیکن یاد اس آتے ہیں چر یو کتاب کی دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دان نقل نشتا چاغ فرمائے لی دی سنت پسے پا جمع دعا غواڑے نہ قبلی جنازے پسے پا جمع دعا غواڑے نہ قبلی دا نشتا پا اس کتاب کی نشتا دا اللہ کتاب میں مخت اپروت تے درو نوائم کتا توی چشتا نو شتا وائے ستا خیٹا گشتا کتاب کیوں نشتا ہوں تو کتاب کیوں خیر جمع دعا ویلی چی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ویلی دا خبر یاد ساتھ ہے دا ذکا عرض کو خطا کی گما مولا کا بدانا ہے چما کی دلیل ہو خیا آغا وقت سار بھی ہوئے بلان کی کتاب کی رگی تامی سڑے نو گلے بشے تا سو تپوس چلی سکے دا چل امام غزالی رحمت اللہ علیہ خول رے احیاء اللوم کتاب کی آغا وی بل سلوہما نسنتیم تا سوچی چانا تپوس کوئے نو دا تپوس کوئے چی دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنت دا سے ہوگا نو سمہ آسان تپوس سے تپوس مانا کہے یا بل مولانا کہے وے امون تپدی اسقاط کے خیرات کی دے ما خام کی یا دعا کی دے کی مونگ تا زمون دا پیغمبر سنت تو خیا زگو چی مونگ داغاو مکیان مونستاو مکیان نی دا تپوس نشے کولے سنت طریقے تپوس کے کہا دامو ہے کہ استاد ان کا کتاب ہے تب کتاب سپوئے گی دا اور تمو ہے کہ منتا دلیل و خیا اغبار بھی ہوئی تپوئے گی پینا و توائے منتا زمون دا پیغمبر پاک طریقہ و خیا اس بے تیمان معلوم کی خوب خیرتا لیکن بخیرتا خیا داغ خیرات کوم آغا پسی سفیدیہ کوم ما تپدی کے دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم طریقہ و خیا پر اس شرمی کے خونہ خپل پہ امبر فضل سڑے شرمی دس الفاظ تپوس کون آغت اب یاغوت کیا کاغت تاتو تخلے نے اس کل چاہو تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنت داری حدیث داری میں انشاءاللہ اچھ دیا وہ دروغ نہ ہوئی سنت بوئی جلتا اڑیر بد قسمت ہوئی چھ پہ پیغمبروں دروغ ہوئی اب اب یاسن گئی نماز کا دلیل تپوستے ہو کا تو سنگ دلیل مانے سنت نبی صلی اللہ علیہ وسلم دعا کی جگڑ نشتا یہ دعا اشتا کا نشتا منگوائی دعا دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پا طریقہ بان نشتا چاگ کمزے گختلی پا کم طریقہ گختلی زان لے گختلی ہو کپا جمع گختلی التشتا اور زان جمع زان طریقہ جوڑو نشتا لڑنا خبر منگ سے کہو آئیو پیغمبر پاک نے تپوس کے دو یا رسول اللہ ایو دعا اسما یا پیغمبر کم دعا قبلی کم دعا قبلی نال جواب کسے فرمائے آ فرمائے یو دے جوف اللیل الاخر شربان کی را پاس ہے تہجد وقت کی را پاس ہے دشپی دنی میں نرس وقت کی را پاس ہے کہ غفلت پا خوب دے نصبہ والے سب پلاس کی درشی داغ وقت کی مزو اخلا داغ لذت واخلا دعائم دادے دوبر صلوات المکتوبات فرض منزن پس دعا قبلی
المکتوبات مکتوبات لفظ ہے فرض مانزب پس غواران دعا قبلی ور دا خبر پیران پیر سے بیا کرے دا داغ کتاب دے غنیت الطالبین سر پدے ملکی داغ کتاب شتا اگا سے دا گوڑ پیر نو اگا دا دین دا بیان پیر سے تبلیغ کا آغ خپل کتاب غنیت الطالبین کی لکھی فرادے ہو من یرفع یدیہ للدعائیں بعد الصلاۃ المکتوبۃ گٹ خواہ چا اکڑا چسوک لاس پور تکی دعا دا پارا پس فرض مان زنا ادیرال جی دے امام سے مذہب کی فرض مانگ پس دعا نشتا تاخ کولے مذہب وائی جوڑ تو نو دے امام سے مذہب کی سنت پس وائشتا دا نشتا ناغشتا بس رندو ملکی جو گڑو ہے نا تو دے امام سے مذہب آنے پوئے نے دے امام سے مذہب داؤ چی دے امام دا پارا محراب کے پس دا فرض مان زنا قبلی تا خمخ قبلی تا کی ناستل دا اللہ امان تا سلام نزیاد نیشتا دے اللہ امان تا سلام ان کا سلام دے دا قبلی پا مخبانی وی زیاد ببیان کی سبا کئی کدے وی جزا پا گئے حادیث و عمل کو کم کی شراغلی ذکر کوئے دعا کوئے فرض مانگ پسے سبحان اللہ و ادریش کرت الحمدللہ و ادریش کرت اور اللہ اکبر و سلو دیش کرت دارنگ دا دعا لے جی رب آئینی اللہ ذکر کا و شکر کا و حسن عبادت دا فرض پسے دعا کھولے دے ہم بھائی یا رب ہم سر امدادو کے جستا ذکر خکو بجبا ستا شکریہ پذر کے ادا کو استا عمل کو استاد شکریہ خیستا عبادت کو کدا دعا گانی کول یو سڑے غواری دا ذکر کول غواری نبیاد قوم ترہو گرزی امام بیاد قوم ترست توجہ کی مخامت قبلی در دیر وقت نہیں ساری دا ادا مانو دید دا جوڑ کا چننن دعا پسید نہیں ساری ما عرض کو دعا طریقے کو پیغمبر پاک میں دکا آگا فرمائے لی چھ کمت دعا قبلی دعا کی جنگ نو حکمت دعا چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اندہ قبولیت وے